شهر رمضان الذي انزل فيه القرآن۔ رمضان المبارک دا مہینہ او مہینہ جس دے اندر نازل کیتا ہے اساں نے قرآن پاک نوں۔ حضرات و حاضرین و سامعین و ناظرین، اللہ رب العزت دی بے پناہ حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء قدوۃ الصلحاء شافع روز جزا احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے حمد و ثنا اور درود و سلام تو بعد واجب القدر واجب الاحترام معزز محترم محتشم سامعین و سامعات، حاضرین و ناظرین، الحمدللہ ثم الحمدللہ، اللہ پاک دا بے حد شکر ہے، بلکہ ہزاراں زباناں نال بھی رب العزت دا شکریہ ادا کیتا جائے تے شکر ادا نہیں ہو سکتا کہ خالق و مالک نے ساڑیاں زندگیاں دے اندر ایک مرتبہ پھر رحمتاں دا مہینہ، برکتاں دا خزینہ، نیکیاں دا موسم بہار اللہ نے سانو نصیب فرمایا۔ دعائے فرماؤ کہ اللہ نے اگر اے ساڈے تے احسان کاری دیتا ہے تو اللہ سانو اپنے مہمان دی پھر قدر کرن دی بھی توفیق عطا فرما دے، اور ساڈے جننے بھی عزیز و اقارب لواحقین، ساڈے سامعین سامعات پچھلے رمضان دے اندر موجود سن، اج نظر نہیں آ رہے، انہاں واسطے بھی دل دیاں تھا گہرائیاں چو دعا کرو کہ اللہ پاک انہاں تمام دی بخشش فرمائے، کروٹ کروٹ اللہ انہاں نو اعلیٰ علیین عطا فرمائے، اور جڑے جڑے ساڈے وچوں بیمار نے روحانی جسمانی ذہنی قلبی، اللہ پاک سارے انو اپنی رحمت کاملہ نل شفاء کاملہ عاجلہ نل ہمکنار فرما دے۔ تو رمضان المبارک دے مقدس مہینے دا جو پہلا خطبہ جمعہ جس دا عنوان ہے رمضان اور قرآن۔ رمضان اور قرآن یہ دونوں چیزاں دا آپس وچ بڑا گہرا تعلق ہے، کیونکہ قرآن اتریا تے رمضان دے مہینے دے اندر اتریا، تو لہذا رمضان دے نالے دا خاص تعلق ہے۔ اس واسطے میں تواڈے سامنے رمضان اور قرآن دے حوالے نال ہی گفتگو کرن دا ارادہ رکھنا۔ اللہ دے حضور دعا فرماؤ اللہ حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور جو سنیے جو سنائیے اللہ سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات محترم، دو چیزاں نے، ایک ہے رمضان اور ایک ہے قرآن۔ سب تو پہلے انہاں دا معنی سمجھ لو کہ رمضان دا معنی کی ہے اور قرآن دا معنی کی ہے، پھر سانو پورے مہینے دی عظمت اور فضیلت دا جڑا پتہ چل جائے گا تے سمجھ آ جائے گی کہ رمضان دا معنی کی ہے اور قرآن دا معنی کی ہے۔ رمضان دا معنی ہے کہ جلا دینا، ساڑ دینا، یعنی گناہاں نو ختم کر دینا، اور قرآن دا معنی ہے پڑھنا، ایدی تلاوت کرنا،
تو لہٰذا رمضان اور قرآن جیڑا بندہ صحیح معنی دی اندر رمضان دے روزے رکھے گا، اللہ رمضان دی وجہ تو انسان دے گناہاں نو ساڑ دے گا، اور جیڑا رمضان وچ صحیح معنی دی اندر قرآن پڑھے گا، اللہ قرآن پڑھن دی وجہ تو نیکیاں دے اندر اضافہ فرما دے گا، نامہ اعمال وچوں گناہ مٹ جان گے رمضان دی وجہ تو، اور قرآن پڑھن دی وجہ تو نامہ اعمال نیکیاں نال بھر لوے گا اللہ۔ دعائے فرماؤ کہ اللہ سانو رمضان وچ قرآن پڑھن دی توفیق عطا فرما دے۔ اللہ ذوالجلال والاکرام نے اسی واسطے قرآن دی اندر اس بات نو بیان کیتا ہے کہ رمضان اور قرآن دا تعلق کیسا ہے۔ اللہ فرماندے نے شہر رمضان الذی، ہولی ہولی بولو، شہر رمضان الذی انزل فیہ القرآن، شہر رمضان الذی، اللہ فرماندے نے رمضان المبارک دا مہینہ ہی ایک ایسا مہینہ انزل فیہ القرآن، جس مہینے دے اندر میں رب نے قرآن نو نازل فرما دیتا ہے، میں رب العالمین نے قرآن پاک نو اتار دیتا ہے۔ رمضان المبارک دا مہینہ جدی اندر اللہ نے مقدس کتاب اتاری، مقدس چٹھی اتاری۔ ایک دوسرا مقام اتھے اللہ فرماندے نے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةٍ مُبَارَكَةٍ اِنَّا كُنَّا مُنذِرِينَ۔ فرمایا کہ بے شک اساں نے اس قرآن نو نازل فرمایا ہے فی لیلۃ مبارکۃ، اساں برکت والی رات وچ نازل فرما دیتا ہے، برکتاں والی رات وچ اتار دیتا ہے۔ اللہ جی وہ برکت والی رات کیڑی ہے؟ فرمایا اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ۔ اللہ فرماندے نے بے شک میں قرآن نازل کر دیتا ہے تے رمضان وچ قدر والی رات وچ نازل کر دیتا ہے، قدر والی رات وچ، یعنی آخری تاک راتاں دے وچوں کوئی رات ہے قدر والی جدے وچ اللہ نے قرآن پاک نو نازل فرما دیتا ہے۔ گویا کہ رمضان دا تے قرآن دا آپس دی اندر بڑا گہرا گہرا تعلق ہے۔ اس واسطے میرے تے تواڈے پیر و مرشد امام الانبیاء حبیب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے من صام رمضان، رمضان اور قرآن دا تعلق ویکھیا جے، من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبہ۔ فرمایا من صام رمضان، جیڑا بندہ رمضان دے مہینے وچ روزے رکھے گا، رمضان دے مہینے دی قدر کرے گا، ایمانا و احتسابا، ایمان دی نیت نل رکھے گا تے ثواب دی نیت نل رکھے گا، غفر له ما تقدم من ذنبہ۔ اللہ ذوالجلال اس بندے دے زندگی دے پچھلے سارے گناہاں تے معافیاں دا قلم پھیر دیں گے۔ کدی وجہ تو؟ رمضان دی وجہ تو، رمضان دی وجہ تو اللہ انسان دے زندگی دے سارے گناہاں نو معاف فرما دیں گے، اللہ او دے گناہاں تے معافیاں دا قلم پھیر دیں گے۔ اگے گل آ گئی قرآن دی، فرمایا من قام رمضان، من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبہ۔
जहाना दे पीर फरमांदे ने मन काम रमज़ान, जेड़ा बंदा रमज़ान विच क़याम करेगा, की मतलब जेड़ा बंदा रमज़ान विच कुरान पढ़ेगा, जेड़ा बंदा रमज़ान विच कुरान सुनेगा, ईमान व एहतिसाबन, ईमान दी नीयत नाल पढ़ेगा, ईमान दी नीयत नाल सुनेगा ते सवाब दी नीयत नाल सुनेगा, गुफिर लहू मा तकद्दम मिन ज़म्बिही, अल्लाह दुल जलाल उस बंदे दे भी पिछले सारे गुनाहां नूं मुआफ फरमा देंगे। रमज़ान की वजह तो भी गुनाह माफ, ते बोलो कुरान की वजह तो भी गुनाह माफ। कैसा गहरा ताल्लुक है रमज़ान दा कुरान दा। अल्लाह रमज़ान की वजह तो भी गुनाह मुआफ फरमाते ने और कुरान की वजह तो भी गुनाह मुआफ फरमाते ने। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। इस वास्ते कुरान दा ते रमज़ान दा आपस में गहरा ताल्लुक है। अल्लाह जुल जलाल वल इकराम ने कुरान पाक की अजमत भी कुरान में बयान की है और रमज़ान की अजमत भी कुरान में बयान की है। अल्लाह फरमाते ने या अय्युहल लज़ीना आमनू कुतिबा अलैकुमुस्सियाम कमा कुतिबा अलल लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तकून। कहो सुभान अल्लाह। तर्जमा किए या अय्युहल्लज़ीना आमनू, ए ईमान वालेओ, ए ईमान वालेओ। जरा गौर करिया जे रोजेदारो ते रोजा ना रखन वालेओ, बहाने लभन वालेओ, जरा गौर करिया जे रब की कह रहे ने। या अय्युहल्लज़ीना आमनू, ए ईमान वालेओ, कुतिबा अलैकुमुस्सियाम, तुहाडे सारियां ते रोज़ियां नू फर्ज कर दिता गया है। रमज़ान दे रोज़ियां नू तुहाडे वास्ते फर्ज कर दिता गया है। जेड़ा भी ईमान वाला है बोलो ओदे ते रोज़ा फर्ज है। जेड़ा भी ईमान वाला है ओदे ते रोज़ा फर्ज है। फरमाया कुतिबा अलैकुमुस्सियाम कमा कुतिबा अलल लज़ीना मिन क़ब्लिकुम, सिर्फ तुहाडे ते ही फर्ज नहीं कीते बल्कि पहले लोगां ते भी फर्ज कर दिते गए। लअल्लकुम तत्तकून, ताकि तुसी मुत्तकी बन जाओ, परहेजगार बन जाओ, तकवे वाले बन जाओ, रब कोलों डरन वाले बन जाओ। पता लगा जिदे दिल विच रब दा डर है, तकवा है, परहेजगारी है, खौफे खुदा है ते मोमिन बंदा वो रोज़े तो कदी भी पीछे रह सकता नहीं, रह सकता। जान बुझ के वो रोज़ा नहीं छड़ सकता। अय्यामम मादूदात, अगली आयत में अल्लाह की आंदे ने अय्यामम मादूदात, ओ लोगो चंद गिन, ए चंद दिन गिनती दे ने, ए ते गिनती दे दिन ने, 29 या 30 दिन ए गिनती दे ने। फमन काना मिनकुम मरीजन औ अला सफरिन फइद्दतुम मिन अय्यामिन उखर, जेड़ा तुहाडे विचों बीमार होवे या तुहाडे विचों सफर दी हालत विच होवे, फइद्दतुम मिन अय्यामिन उखर, ओनू चाहिए कि गिनती जिहड़ी है दूसरे दिनां विच पूरी कर लवे। दूसरे दिनां विच जेड़े रोज़े रह गए ने, सफर दी हालत विच रह गए है या बीमारी दी वजह तो रह गए है, बाद विच आउण वाले जेड़े दिन ने उन्हां विच अपनी गिनती नू पूरा कर लवे। युरीदुल्लाहु बिकुमुल युसरा वाला युरीदु बिकुमुल उसरा, अल्लाह फरमांदे ने मैं तुहाडे कोलों तंगी दा इरादा नहीं रखदा, मैं ते तुहाडे कोलों आसानियां दा इरादा रखना वा। वाली तुकमिलुल इद्दता, चाहिदा ए वे के गिनती दे दिन पूरे करो। वाली तुकब्बिरुल्लाह अला मा हदाकुम वाला अल्लकुम तशकुरून।
اللہ دی بڑائی بھی بیان کرو تاکہ رب دا شکر گزار بندے بن جاؤ۔ اللہ ذوالجلال والاکرام نے اس تو اگلی آیت اندر کی جا کے آکھیا شہر رمضان الذی انزل فیہ القرآن، اے مہینہ تے اوے جدے وچ قرآن نو نازل کر دیتا ہے، ھدی للناس وبینات من الہدی والفرقان، اے لوگاں واسطے قرآن بھیجے رمضان وچ کادے واسطے؟ لوگاں دی ہدایت واسطے، لوگاں دی رہنمائی واسطے، ھدی للناس وبینات من الہدی والفرقان، اے دے وچ بڑیاں بڑیاں واضح نشانیاں بھی نے، لوگاں واسطے ہدایت دا ذریعہ تے منبع بھی ہے، ھدی للناس وبینات من الہدی والفرقان، تے اے دے وچ فرق کرن والیاں چیزاں بھی نے، حق اور باطل دے درمیان قرآن فرق بھی کردا ہے۔ فرمایا وَعَلَى الَّذِينَ يُطِيقُونَهُ فِدْيَةٌ طَعَامُ مِسْكِين، جیڑا بندہ تواڈے وچوں روزہ نہیں رکھ سکدا، تواڈے وچوں بندہ بیمار ان کہ روزہ رکھ ہی نہیں سکدا، انہوں ہمت ہی نہیں کہ روزہ رکھ سکے، پورا کر سکے، انہوں چاہیدہ ایوے کہ کسے نو فدیہ دے دے، اپنے روزیاں دا کفارہ دے دے، فدیہ کسے مسکین نو کھانا کھلا دے، یا روزانہ انہوں سحری افطاری کروا دے، یا پورے مہینے دا انہوں راشن دے دوے، یا انہوں پورے مہینے دے پیسے دے دوے، تے گویا کہ او روزہ رکھے گا تے جدی بیماری دی وجہ تو، تکلیف دی وجہ تو انہیں جناب روزہ نہیں رکھ سکیا، فدیہ دے دیتا ہے۔ اللہ فرماندے نے جی میں رکھن والے نو ثواب ہوئے گا، او میں رکھان والے نو بھی ثواب ہوئے گا۔ اس واسطے روزے دی کسے حالت وچ بھی چھٹی نہ نماز دی چھٹی ہے تے نہ روزے دی چھٹی ہے، اس واسطے آپ بندہ نہیں رکھ سکتا، کسے نو رکھا دوے، اللہ انہا ہی اجر و ثواب عطا فرما دیں گے، کیونکہ اے مبارک مہینہ ہے، اے برکتاں دا مہینہ ہے تے رحمتاں دا خزینہ ہے، اے برکتاں دا مہینہ ہے تے رحمتاں دا خزینہ ہے۔ اس مہینے دی اندر رب نے برکتاں ہی برکتاں پا دیتیاں نے، رحمتاں ہی رحمتاں پا دیتیاں نے۔ اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا ایوہ الناس، اے دنیا دیو لوگو، قد ازلکم شہر عظیم، تحقیق تواڈے تے بڑا عظیم مہینہ آ گیا، کیا کیا تواڈے تے بڑا عظیم مہینہ آ گیا ہے، یعنی سارے مہینیاں دا سردار مہینہ آ گیا ہے۔ شہر مبارکن، شہر مبارکن، اللہ فرماندے نے اے مہینہ برکتاں والا مہینہ ہے، اے مہینہ برکتاں والا مہینہ ہے، اس مہینے وچ برکتاں ہی برکتاں تے بولو رونقاں ہی رونقاں ہی رونقاں تے برکتاں ہی برکتاں تے فرحتاں ہی فرحتاں۔ دیکھو نا اللہ ذوالجلال دا مہمان آیا ہے، ہر پاسے برکتاں ہو گئیاں نے، رحمتاں ہو گئیاں نے، پھر جناب والا رونقاں لگ گئیاں نے، خالی مسیتاں بھر گئیاں نے۔ اللہ نے ماہ رمضان نو ایمان والیاں واسطے نیکیاں دا موسم بہار بنا دیتا ہے، جی میں اللہ نے موسم خزاں پیدا کیتا ہے، نال موسم بہار بھی پیدا کیتا ہے۔ موسم خزاں آؤندہ تے ہر پاسے جناب ہریالی ختم ہو جاندی ہے، تے جدوں موسم خزاں ختم ہوندہ ہے، موسم بہار دی آمد ہوندی ہے، تے درختاں دے پتے لگ جاندے نے، جناب والا پہاڑ جڑے نے سر سبز و شداب ہو جاندے نے، بلبلاں چہکن لگ پیندیاں نے، کلیاں مہکن لگ پیندیاں نے، تے جناب ہر پاسے خوشبوواں لگ پیندیاں نے، پھول کھل جاندے نے، کلیاں مہک جاندیاں نے، بلبلاں چہک جاندیاں نے۔ اے اللہ نے مادی دنیا دے واسطے موسم خزاں تو بعد موسم بہار بنایا ہے، او دی آن دی وجہ تو ہر پاسے ہریالی آ جاندی ہے، لیکن ایمان دی دنیا واسطے، روح دی دنیا واسطے اللہ نے جڑا موسم بہار بنایا ہے او رمضان بنا دیتا ہے۔ جدو رمضان آندا ہے اللہ ذوالجلال والاکرام دے رمضان آن دی برکت نال جناب
رونقاں لگ جاندیاں نے، برکتاں آ جاندیاں نے، تے بس خالی مسیتاں بھر جاندیاں نے، خالی عبادت گاواں بھر جاندیاں نے، کتے تلاوت قرآن دا دمدمہ، کتے جناب نماز تراویح دا اہتمام ہو جاندا ہے، کتے جناب والا دروس قرآن دا اہتمام ہو جاندا ہے، کتے جناب سحری دا انتظام ہو جاندا ہے، کتے افطاری دا اہتمام ہو جاندا ہے۔ گویا کہ رمضان دی وجہ تو تے قرآن دی وجہ تو ہر پاسے برکتاں ہو جاندیاں نے تے رونقاں لگ جاندیاں نے۔ اس واسطے کہنے والا آندا ہے نا، آندا واہ رونقاں ماہ رمضان دیاں، نہیں ٹلے ٹلے نہیں بولنا، واہ رونقاں ماہ رمضان دیاں، سونے اللہ دے مہمان دیاں، واہ رونقاں ماہ رمضان دیاں، دل مومن دے پر نور ہوئے، وچ خوشیاں دے مسرور ہوئے، سن سن کے آیتاں قرآن دیاں۔ رمضان دا قرآن دا گہرا تعلق ہے، سن سن کے آیتاں قرآن دیاں، کتے تراویح وچ، کتے جمعے وچ، کتے درس وچ، سن سن کے آیتاں قرآن دیاں، واہ رونقاں ماہ رمضان دیاں، اے دے اللہ دے مہمان دیاں، اے دے برکتاں والا مہینہ جے، اے دے رحمتاں والا خزینہ جے، اور رتاں آ گئیاں نے رب نو منان دیاں، واہ رونقاں ماہ رمضان دیاں، سونے اللہ دے مہمان دیاں، اے آ گیا رب دا پرونا جے۔ اسی بھی رب دے پرونے ہیں نا، رب دے گھر دے پرونے ہیں، اساں بھی ٹر جانا ہے آ کے، آئے ہیں تے ٹر جانا دنیا تو، تے مہمان رب دا جڑا آیا ہے بھی رب دا پرونا ہے، اے آ گیا رب دا پرونا جے، اے 29 یا 30 دن دا مہمان ہے، اے آ گیا رب دا پرونا جے، اس پھر قسمتاں نال آونا جے، کی زندگیاں نے انسان دیاں، واہ رونقاں ماہ رمضان دیاں۔ نظر مارو ہاں ذرا پیچھے، پچھلے سال ویکھ لو، ادو پچھلا سال ویکھ لو، ادو پچھلا سال ویکھ لو، ساڈے وچ بہن والے کئی بزرگ چلے گئے، کئی نوجوان چلے گئے، کئی عورتاں چلیاں گئیاں، کئی بچے چلے گئے، اے مہمان تے آندا رہے گا لیکن اسی نہیں رواں گے، مہینہ تے آندا رہے گا، مسجداں تے رہن گیاں لیکن اسی باقی نہیں رواں گے۔ اس واسطے مہمان دی قدر کر لے، اوے آ گیا رب دا پرونا جے، اللہ جڑے پرونے تیرے کول ٹر گئے نے، اللہ انہاں نو کروٹ کروٹ جنت عطا فرما دے، اے آ گیا رب دا پرونا جے، اس پھر قسمت نال آونا جے، کی زندگیاں نے انسان دیاں، واہ رونقاں ماہ رمضان دیاں، تے واہ برکتاں ماہ رمضان دیاں، سونے اللہ دے مہمان دیاں، چاند چڑھیا ماہ رمضان دائے۔ کیوں بھئی چاند ویکھیا جے کہ نہیں ویکھیا؟ وہ پہلی دفعہ اننے سالاں بعد چاند ویکھیا، کنے سالاں بعد اسا اپنی اکھاں نال پہلی مرتبہ رمضان دا چاند ویکھیا تے سینے وچ ٹھنڈ پہ گئی ہے، ہونٹاں تے کھنڈ پہ گئی ہے۔ پہلی دفعہ چاند ویکھے خاص اننے سالاں دے بعد، اگے تے ادھی رات نو نظر آوندا سی کرماں والا، ادھی رات نو چاند نظر آوندا سی تے کدی سانو دسدا ہی نہیں سی بدلاں وچ، کدی اونج ہی نہیں سی پتہ لگدا، تے اے پہلی دفعہ اننے سالاں بعد رمضان دا چاند ویکھیا تے اپنی آنکھاں نال ویکھیا تے ویکھ کے دعا کیتی ہے، اللہم اہلہ علینا بالامن والایمان والسلامتی والاسلام ربی و ربک اللہ۔ اے رب دا مہمان اے دا چاند چڑھیا، چاند نو ویکھ کے تے اساں روزے دی نیت کر لئی، آندے نے
آندے کی نے کڑیاں چن چڑھیا ماہ رمضان دائے سونے اللہ دے مہمان دائے ہویاں بند شیطانیاں شیطان دیاں وورون کا ماہ رمضان دیاں کڑیاں رحمتاں برکتاں پریاں نے کی ہویا ہے لو جی صفحہ تھوڑ گئیاں نے ویکھو نا رونکاں صفحہ تھوڑ گئیاں نے او وورون کا ماہ رمضان دیاں کڑیاں رحمتاں برکتاں پریاں نے آمین کہہ دیو اللہ میری ماما بہناں دا آونا قبول کر لے میرے دوستاں بزرگاں دا بچیاں دا آونا قبول فرما لے اللہ نجات دا ذریعہ بنا دے آندے نے کڑیاں رحمتاں برکتاں پریاں نے خوشیاں مومن تائیں چڑیاں نے ویکھو رحمتاں تمبوتان دیاں واوا رونقاں ماہ رمضان دیاں سونے اللہ دے مہمان دیاں تنگ دست یا کوئی بیمار ہوئے اور تنگ دستے آیا یا کوئی بیمار آیا دکھی لچار آیا رب دا اعلان سن لو تنگ دست یا کوئی بیمار ہوئے بے اولاد یا کوئی لچار ہوئے آوازاں آندیاں نے رحمان دیاں آوازاں آندیاں نے رحمان دیاں واوا برکتاں ماہ رمضان دیاں ہندی رب دی عام منادی ہے اور رمضان میں خاص کر رب آوازاں دیندے نے ہے کوئی میرے کو بخشش منگن والا ہے کوئی میرے کو اولاد منگن والا ہے کوئی میرے کو رزق منگن والا ہے کوئی میرے کو اپنے گناہاں دی معافی منگن والا او بندیا رب دے آن وچ تیری دیر ہے رب دے تیرے گناہ معاف کرن وچ دیر کوئی نہیں رب دے آوازاں دے رہے نے نداواں بلند کر رہے نے بلکہ اللہ نے ایک فرشتے دی ڈیوٹی لگا دیتی ہے فرشتہ آواز دیندہ ہے ونادا منادن یا باغی الخیر اقبل یا باغی الشر اکثر اور نیکیاں کمان والے نیکیاں دا موسم بہار آ گیا ہی اور گناہاں دی دل دل وچ پھسن والیا ہون تے کچھ حیا کر لے ہون تے کچھ شرم کر لے اس مہینے دی قدر کر لے ہون ہی آ جا رب دے در تے لیل ہوندی رب دی عام منادی ہے کرو بدیاں دی بربادی ہے اے کڑیاں نے نیکیاں کمان دیاں واوا برکتاں ماہ رمضان دیاں لیل قدر ہے اس دے وچ آئی لیل قدر ہے اس دے وچ آئی شان ہزار مہینوں ود پائی کر تیاریاں اس نو پان دیاں واوا برکتاں ماہ رمضان دیاں بنا بخشش دا کچھ بہانہ تو لٹ رحمت دا خاص خزانہ تو اوے کر تعظیماں اس مہمان دیاں کر تعظیماں اس مہمان دیاں واوا برکتاں ماہ رمضان دیاں سونے اللہ دے مہمان دیاں آقا علیہ السلام نے کی فرمایا فرمایا کہ شہر مبارکن اے مہینہ رمضان دا برکتاں والا ہے شہر فیہ لیلۃ خیر من الف شہر اس مہینے وچ اللہ نے ایک رات ایسی بنا دیتی ہے جیدہ ثواب ہزار مہینے دی عبادت نالو بھی افضل ہے وہو شہر الصبر والصبر ثوابہ الجنہ نبی پاک فرماندے نے اے صبر دا مہینہ ہے تے صبر دا ثواب رب نے جنت بنا دیتا ہے اے صبر دا مہینہ ہے دیکھو سویرے سیری کھادی ہے ہن سارا دن صبر ہی صبر کرنا ہے کھانے تو صبر پینے تو صبر ہر قسم دے گناہ تو صبر صبر کرنا ہے رک جانا ہے روزے دا مانا گناہ تو رک جانا نیکی دے کام وچ اگے نکل جانا صبر دا ثواب رب نے جنت بنا دیتا ہے وشہر المواسات فرمایا اے رمضان دا مہینہ خیر خائی دا مہینہ ہمدردی دا مہینہ ایک دوسرے نال محبت تے عقیدت دا مہینہ خیر خائی دا مہینہ خیر خائی کریا کرنا اس مہینے وچ
آپ تو روزہ افطار کرنا ہے، کسے غریب نو بھی روزہ افطار کروا دے. آپ سحری کرنا ہے، کسے غریب نو بھی سحری کروا دے. روزے کھلا، روزے افطار کروا، جناب سحری دا بندوبست کر، غریباں نال مسکیناں نال تعاون کر، کیونکہ یہ خیر خائی دا مہینہ ہے. وشہر المواسات وشہر یزاد الرزق المومن. نبی پاک فرماندے نے اس مہینے وچ اللہ مومناں دے رزق وچ اضافہ فرما دیندے نے. مومن بندے دا رزق گھٹدا نہیں بلکہ اللہ او دے وچ اضافہ فرما دیندے نے، اللہ او دے وچ برکتاں عطا فرما دیندے نے. اگے جا کے نبی علیہ السلام فرماتے ہیں رمضان دے متعلق، فرمایا کہ یہ مہینہ ایسا مہینہ اولہ رحمت و اوسطہ مغفرت و آخرہ اتقم من النار. یہ دے 10 دن رب دی رحمت دینے، 10 دن رب دی بخشش دینے، 10 دن جہنم تو آزادی دینے. گویا کہ مہینہ پورا ہی رحمت دا ہے، پورا ہی بخشش دا ہے، پورا ہی جہنم تو آزادی دا ہے. نبی پاک فرماندے نے جڑا بندہ اس مہینے وچ اپنے نوکر غلام تے آسانی کرے گا، او دے کول کم تھوڑا لوے گا، اللہ او دے گناہ معاف فرماوے گا. جیڑا اپنے ملازم تے نرمی کرے گا اللہ اس مالک دے گناہ معاف فرما دے گا. نبی علیہ السلام نے فرمایا من فطر صائمن، جیڑا بندہ اس مہینے وچ کسے روزے دار دا روزہ افطار کروائے گا اللہ ذوالجلال انہوں میرے حوض کوثر تو پانی عطا فرمائے گا. دعا کرو ہاں اللہ سانو سارے نو حوض کوثر دا پانی نصیب کر دے. انہوں ملے گا جیڑا کسے دا روزہ کھلائے گا، افطار کروائے گا، تے جیڑا کسے نو رجا کے کھوائے گا. نبی علیہ السلام فرماندے نے اللہ انہوں حوض کوثر دا پانی پلائے گا، میرے نبی دے ہتھوں اللہ انہوں حوض کوثر دا پانی نصیب فرمائے گا. اے مہینہ برکتاں دا تے رحمتاں دا مہینہ ہے اور جناب والا بخشش دا خزینہ ہے. اس واسطے اس مہینے دی قدر کر لے، اے دے تو پیچھے نہ رہی، اے دے اندر زیادہ تو زیادہ نیکیاں کر لے، کیونکہ نیکیاں دا سیزن ہے، نیکیاں دا موسم بہار ہے. رب نے سیلاں لا دیتیاں نے، سیلاں بازار جائیے نا تے لکھیا ہوندہ سیل سیل سیل، کتے جتیاں دی سیل ہے، کتے جناب کپڑے دی سیل ہے، کتے برتنہ دی سیل ہے. تے ایدر رب نے سیلاں لا دیتیاں نے رمضان دے مہینے دے اندر. سیلاں ہی نہیں بلکہ رب نے اس مہینے دے اندر تے منڈی لا دیتی ہے نیکیاں دی. رب نے منڈی دا بازار لا دیتا ہے اس مہینے دے اندر تے آوازاں دے دیتیاں نے بندیا آ اس مہینے ویچ میں ایسی منڈی لائیے، سیل ایسی لائیے، ایک نیکی کریں گا ثواب 10 نیکیاں دے برابر عام دنوں دے اندر، لیکن رمضان دے مہینے ویچ ایک نیکی کریں گا ثواب 70 نیکیاں دے برابر، بلکہ 700 نیکیاں دے برابر. واللہ یضاعف لمن یشاء. اللہ فرماندے نے میں اے دن بھی دگنا تگنا چگنا کر کے قیامت والے دن عطا فرما دے گا. منڈی لگ گئی ہے، لگ گئی منڈی کیسا اوے سجیا بازار، اوے لگ گئی منڈی کیسا سجیا بازار، سونی سونی جنس لگے ٹھیر انبار، اوے او لٹ لو پیارے ہو اے سودا انمول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا. اگلی گل کی ہے مولا نے فرض کیتے روزے رمضان دے، رکھ لے پیارے جے ایمان ہے قرآن دے، تابع دار ہو جا رب تے رسول دا. ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا. تے ہوئے گا کی ایک نیکی کریے 70 نیکیاں دا فائدہ آئے. اور سجے پاسے والے واکھو سبحان اللہ، کھبے پاسے والے واکھو تسی بھی سبحان اللہ، اور سامنے والے ہو تسی بھی آکھو سبحان اللہ.
ایک نیکی کریے 70 نیکیاں دا فائدہ آئے مومن ہوئے دے وچ گھاٹا تینوں کادا ہے بھر لے تو چولیاں نہ فکر کری مول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا اٹھ سحری ویلے کر لے میری یہ مائیں بہنیں ذرا غور کر لے اٹھ سحری ویلے کر لے روزے دیاں تیاریاں سحری دا وقت کڈا برکت والا وقت ہوندہ ہے ساری دنیا اس ویلے ستی ہوندی ہے تے اللہ دے بندے اللہ دیاں بندیاں سب تو پہلے اٹھ پیندیاں نے بیبے تے رامدر ستے رہندے نے بیبیاں پہلے ہی اٹھ پیندیاں نے اٹھ کے جناب بھانڈے کھڑک دے نے جناب کتے آٹا گوندیاں نے کتے چول پکاندیاں نے کتے جناب سیویاں پکاندیاں نے کتے لسی کتے دودھ کتے جناب پرونٹھے اللہ اللہ تیاریاں ہو رہیاں نے اٹھ سحری ویلے کر لے روزے دیاں تیاریاں ستے رہن او جنہ دیاں قسمتاں نے ماریاں وہ دی قسمت ہی مری ہے جڑا سحری ویلے نہیں اٹھدا اللہ سارے نوں اٹھن دی توفیق عطا فرما اٹھ سحری ویلے کر لے روزے دیاں تیاریاں ستے رہنو جنہ دیاں قسمتاں نے ماریاں منیا نہ کہنا جنہ رب تے رسول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا تے دو خوشیاں روزے داراں ہوندیاں نصیب نے دو خوشیاں روزے داراں ہوندیاں نصیب نے گلاں دسیاں سانو رب دے حبیب نے ایک خوشی شام ویلے آکھو سبحان اللہ ایک خوشی شام ویلے روزہ جدو کھل دا ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا ہے پہلی خوشی ہے جدوں افطاری دا ٹائم ہوندا ہے ساڈے سامنے چیزاں پئیاں ہوندیاں نے رنگ برنگیاں کتے سموسے کتے پکوڑے کتے کھجوراں کتے دہی پلے بلے ہی بلے اے موجہ رمضان دیاں ہی نے برکتہ رمضان دیاں ہی نے کیوں بھٹ صاحب اے برکتہ رمضان دیاں نے کھجوراں رنگ پرنگیاں افطاری دے وقت ملن گیاں تے قسمہ قسم دیاں ڈشاں تواڈے سامنے ہون گیاں اللہ فرماتے ہیں مومن واسطے خوشی ہے ایک خوشی شام ویلے روزہ جدو کھل دا ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا دوجی خوشی ادوں جدوں جنتاں نو جاونا اللہ سانو سارے نو نصیب کر دے اللہ سانو جنت دا حقدار بنا دے دوجی خوشی ادوں جدوں جنتاں نو جاونا ملاقات رب دا دیدار جدوں پاونا فکر غم نہ کوئی حشر ویلے ہول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا حشر دا دہاڑا ہو سی سخت دل گھبراونا پہنا تے پائیاں دوستانے کم نہیں آونا روزہ تے قرآن آوے روزہ تے قرآن آوے جاوے جند کول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا روزہ تے قرآن آکھے بندیا گھبرائی نا اسی تیرے یار ہو ساں کوئی غم کھاوی نا مولا دے کول جا کے تے روزہ پہلے بول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا روزہ آکھے مولا انہیں قدر میرا پایا سی یاری لئی نال میرے دغا نہ کمایا سی رکھ کے تے روزہ کم کیتا نہیں فضول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا سنیا قرآن چھڈ نیندراں پیاریاں ادھر رمضان آئے گا ادھر قرآن آئے گا رمضان بھی سفارش کرے گا تے قرآن بھی سفارش کرے گا اللہ رمضان دی تے قرآن دی سفارش قبول کر کے بندے نو جنت دا حقدار بنا دیں گے
سنیا قرآن چھڈ. قرآن آکھے گا جنہ پڑھیا ہوئے گا تے جنہ سنیا ہوئے گا. سنیا قرآن چھڈ پڑھیا قرآن چھڈ نیندراں پیاریاں رات نو جگائی رکھیا حافظاں تے قاریاں. رات نو جگائی رکھیا حافظاں تے قاریاں منیا فرمان اینا رب تے رسول دا. ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا. سفارش قبول ہو سی بیڑا ہو سی پار ہوئے. سفارش قبول ہو سی بیڑا ہو سی پار نی. دسیا مدینے والی سچی سرکار نی. جنتاں نو جاوے بندہ خوشی خوشی جول دا. ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا. رمضان بھی سفارش کرے گا تے بولو قرآن بھی سفارش کرے گا. رمضان کی بھی سفارش کرے گا جن نے روزہ رکھیا تے روزے دا حق ادا کیتا. روزے دا معنی ہے رک جانا. بولو روزے دا معنی ہے رک جانا. کی مطلب؟ روزہ رکھ لیا سحری کھا لئیے ہن سارا دن کھانا پینا نہیں. ہن روزہ رکھ لیا تے سارا دن زبان وچوں جھوٹ نہیں بولنا, زبان وچوں چغلی نہیں کرنی, غیبت نہیں کرنی, الزام نہیں لانا, بہتان نہیں لانا, گالاں نہیں کڈنیاں تے اکھاں نال غلط چیز نہیں ویکھنی, کناں نال غلط چیز نہیں سننی, ہتھاں نال غلط کام نہیں کرنا, پیراں نال غلط رستے تے نہیں ٹرنا, اوے دل دماغ نو غلط رستے ول نہیں ٹورنا. جڑا اس طرح کرے گا اور روزے دا حق ادا کرے گا. جڑا روزے دا حق ادا کرے گا اللہ او دا بھی حق ادا کرے گا. تے ادھر قرآن ہے. قرآن دا معنی ہے پڑھنا. بولو قرآن دا معنی ہے پڑھنا, تلاوت کرنا. اے نہیں کہ بندہ جائے اردو بازار گجراں والا تے جا کے آکھے بھائی سونا جہا قرآن دیں. انہیں کہنا لو جی سونا جہا قرآن لے لو. لے آ کے دے بندہ گھر بیوی نو آکھے نہیں میں قرآن لے کے آیا ہوں, اینو خوشبو لا دے, اینو غلاف لپیٹ دے تے اونچا کر کے نا شو کیس وچ رکھ دے. ایمان نال دسو یہ حق ادا ہو جائے گا؟ نہیں. جب تک انہوں پڑھے گا نہیں, انہوں پھولے گا نہیں, اس وقت تک حق ادا نہیں ہوئے گا. کیونکہ قرآن دا معنی ہی ہے قرأ یقرأ قرآنن. قرآن دا معنی ہی ہے دی تلاوت کرنا, قرآن دا معنی ہی ہے انہوں پڑھنا. کتے نہ ہوئے خدا نخواستہ کہ قرآن ساڑیاں الماریاں دی زینت ہی بنیا رہے, تاکاں وچ ہی سجیا رہے. کئی ایسے بھی لوگ ہوندے نے جنہاں دے گھراں وچ سارا سال قرآن بند ہی پیا رہندا ہے. ایک میں تانوں واقعہ سناواں بڑا عجیب و غریب. فیصل آباد دا ایک واقعہ ہے. ایک نا گھر والے نے مولوی صاحب نو افطاری تے پروگرام تے بلا لیا کہ تہاڈی افطاری ساڈے گھر وچ ہے. یہ سچا واقعہ. مولوی صاحب گئے جناب افطاری کرن واسطے تے گرمیاں دا موسم سی, بیٹھک کھول دیتی, انہاں بیٹھک وچ بہ گئے تے پکھا چلدا سی پیا تے نا میز دے اوتے کوئی پیسے پئے سن انہاں دے تے پکھا چلدا سی تے پیسے اڑدے سن. تے مولوی صاحب نے نا انج کر کے پیسے پھڑ کے تے قرآن وچ رکھ دے. قرآن وچ رکھ کے نا باری چ رکھ, قرآن باری چ پیا سی. انہاں آکھیا ایویں جی اڑدے نے پے تے میں قرآن وچ رکھ دینا, آپ ہی قرآن کھولن گے تے پیسے مل جان گے. انہاں قرآن وچ پیسے رکھ دیتے تے خیر انہاں افطاری کیتی تے واپس چلے گئے. تے گھر والے نے منہ بنا لیا, مولوی صاحب آئے سن افطاری کرن تے پیسے بھی نال ہی لے گئے, پیسے بھی لے گئے. خیر پورا سال منہ بنائی رکھیا. جدوں اگلا سال ہویا نا کہنے لگے مولوی صاحب افطاری کر لو آ جاؤ, کیونکہ بچوں غصہ سی نا, پیسے مولوی صاحب لے گئے. خیر مولوی صاحب آئے آ کے بیٹھے تے افطاری دا ٹائم قریب سی تے گھر والا کہنے لگا مولوی صاحب پچھلے سال تو چنگا نہیں کیتا, ایتھے ساڈے پیسے پے ہن تسی اللہ لے پیسے بھی لے گئے, دسیا بھی نہیں جے. مولوی صاحب زاروں کی تار رون لگ پے, چھم رون لگ پے. تے گھر والے کہنے لگے مولوی صاحب روندے کیوں پے؟ چلو کوئی نہیں گل, پیسے لے گئے خیر چلا ہے تے رون دی وجہ کی ہے؟ وہ آندے نے او قرآن کڈو ہاں باری چو. جدو قرآن کڈیا نا, جدو قرآن کھولیا تے پیسے سارے دے سارے قرآن دے وچ پے. کہنے لگے مینوں رون اس گل دا نہیں آیا,
کہ تساں میرے تے الزام لایا تے بہتان لایا کہ اے کھا گیا اے لے گیا، رون مینوں اس گل دا آیا ہے پورا سال گزر گیا تساں قرآن پھولیا ہی نہیں، پورا سال گزر گیا تساں قرآن نو ہاتھ ہی نہیں لایا۔ میں تے پیسے دے وچ رکھ دیتے سن قرآن وچ کہ قرآن کھولن گے آپ ہی انہاں پیسے مل جان گے، مینوں افسوس اس گل دا تے رون اس گل دا پورا سال گزر گیا تساں قرآن نو کھولیا تک بھی نہیں۔ آکھو استغفر اللہ۔ اے حالات نے ساڈے، اے انٹرنیٹ دا دور ہے، موبائل دا دور ہے، جدی وجہ تو اسی قرآن دے نسخیاں نو اہمیت ہی کوئی نہیں دیندے، جتھے قرآن پیا تے اوتھے ہی پیا، پاویں سیونک لگ جائے تے پاویں کٹا پہ جائے، نا مسلمان صرف چمنا ہی نہیں قرآن نو جائز، قسم لین لگے ہاں سیر تے چکنا تے سب تو اعلیٰ قسم دا تے اپنی مرضی دا قرآن چکنا تے چکانا ہے۔ اور قرآن بھی فریاد کر دائی، قرآن آندہ تاکوں میں سجایا جاتا ہوں، قرآن روندہ ہے فریاد کردہ ہے، تاکوں میں سجایا جاتا ہوں، آنکھوں سے لگایا جاتا ہوں، دو دو کے پلایا جاتا ہوں، تعویذ بنایا جاتا ہوں، جزدان و حریر و ریشم کے اور پھول ستارے چاندی کے، پھر عطر کی بارش ہوتی ہے، خوشبو میں نہلایا جاتا ہوں، جب قول و قسم لینے کے لیے تکرار کی نوبت پڑتی ہے، پھر میری ضرورت پڑتی ہے، ہاتھوں پہ اٹھایا جاتا ہوں، تاکوں میں سجایا جاتا ہوں، آنکھوں سے لگایا جاتا ہوں۔ قرآن فریاد کردہ کدے متعلق جیڑا قرآن نو پڑھدا نہیں، قرآن دا حق نہیں ادا کردا۔ اصل مقصد ہے نا قرآن نو پڑھنا، کی مقصد ہے؟ پڑھنا، تلاوت کرنا، عام دنوں دے وچ بھی کرنی چاہیے تے رمضان وچ تے خاص کر کے کرنی چاہیے۔ عام دنوں دے وچ بھی قرآن پڑھیا کرو تے رمضان وچ تے زیادہ تو زیادہ پڑھیا کرو۔ ساڈے جو کئی ایسے نے پورا سال پڑھ دے ہی نہیں، صرف رمضان وچ پھول دے نے، اللہ ماشاءاللہ ایک واری قرآن پڑھن گے۔ انج نہ کریا کر، روزانہ کم از کم پائیا سپارہ، ایک رکوع ہی پڑھ لیا کر، ایک سورت ہی پڑھ لیا کر۔ نہیں پڑھن دا ٹائم ملدا تے موبائل تے لا ہی دیا کر۔ آج ساڈے گھراں وچ جادو، سایہ تے جناب حسد، نظر بد، اے چیزاں دا جناب والا اے کیوں نے اے عام ساڑھے گھران دے اندر اے کیوں برتن کھڑک دے نے، کیوں جن حرکتاں کر دے نے، شیطان آمدے نے، وجہ اے وے کپڑے کٹ دے نے، خون دے چھٹے پہندے نے، تے جناب والا ساڑھیاں ماواں پہنا پریشان ہو جاندیاں نے، پھر جناب دم تے درود تے جناب پھوکاں تے کی کتے شف تے جناب والا پیسے برباد کر دیاں نے۔ نا اور قرآن نلو ود کے شفا کوئی نہیں ہو سکتی، کیونکہ قرآن باعث غذا بھی ہے، قرآن باعث شفا بھی ہے۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اللہ فرماندے نے ایسا قرآن نو بندیاں واسطے شفا بنا دیتا ہے۔ اصل مقصد ہے وہ قرآن شفا تد ہوئے گا جدوں اسی قرآن نو پڑھاں گے، اے دے معنی نو سمجھاں گے۔ اے نہیں کہ قرآن جہید وچ دے دیتا میری ماؤں پہنو، کثیر تعداد وچ تسی تشریف لے آیا جے، لے آئیاں جے تو انہوں میں سبق دینا چاہنا۔ ایک بی بی نہ گئی اردو بازار، بڑی پرانی گل 1980 دی، حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ گل سناندے ہوندے سن، آندے نے میں نہ مکتبہ نمانی اردو بازار کھلوتا، ایک بی بی آ گئی مائی، آ کے کہندی ہے بھائی موٹیاں حرفاں والا قرآن دئیں۔ کیڑا؟ موٹیاں حرفاں والا قرآن دئیں۔ آندے نے میں آکھیا مائی کی کرنا ہی؟ آہے میں تھی ویان لگیاں تے او دے جہید دینا۔ آندے نے مائی انہوں اے بھی آکھی کہ قرآن نو راکھی نہ دوے، پڑھ دی بھی روے، اصل ایدہ حق ہے کہ دی تلاوت کرنا تے انہوں پڑھنا، اے نہ ہوئے کہ صرف قرآن راکھی دوے شوق ایس وچ۔ انہوں نال اے بھی نصیحت کرنی آتی ہے، صبح بھی قرآن پڑھی تے شام بھی قرآن پڑھی۔
یہ قرآن ہی ہے، یہ دی وجہ تو برکت آئے گی، قرآن ہی ہے جدی وجہ تو حسد تے جادو تے نظر بد تو بچی رہے گی، تیرے گھر وچ برکتاں تے رحمتاں دا جناب نزول ہوئے گا تے قرآن دی وجہ تو ہوئے گا۔ اور دعا کریا کرو اللہ ساڈا تعلق رکھے تے رمضان نال رکھے تے قرآن نال رکھے، رمضان نال تے قرآن نال اپنا تعلق انج جوڑ لو جویں رمضان دا تے قرآن وچ اپنا تعلق ہے، قرآن دا تے رمضان دا جویں رمضان آپس وچ تعلق ہے، ایویں مسلمان دا تے قرآن دا تے رمضان دا بھی آپس وچ گہرا تعلق ہونا چاہیے۔ اللہ سانو عمل دی توفیق عطا فرما دے، اللہ سانو سمجھ دی توفیق عطا فرما دے۔ میرے ویر میرے بھائی آ جا، اے مومنہ واسطے اے مہینہ آیا برکتاں والا، رمضان والا، قرآن والا، موسم بہار بن کے آ گیا۔ کنہ واسطے آیا؟ اللہ نے آکھیا یا ایھا الذین آمنو، ایمان والیاں واسطے اے مہمان آیا، موسم آیا، موسم بہار دا آیا۔ ان آیتاں دا ترجمہ کرن والا بڑی پیاری انداز وچ ترجمہ کردا ہے، آندا مومنہ لئی موسم بہار آیا ہے، مومنہ لئی موسم بہار آیا ہے، پھلاں دی بن کے مہکار آیا ہے۔ پھر آکھو سبحان اللہ۔ میں گل مکان لگا آخری گلاں نے، مومنہ لئی پھلاں دی مہکار آیا ہے، مومنہ لئی موسم بہار آیا ہے، پھلاں دی بن کے مہکار آیا ہے، مومناں دے رزق ودان آیا ہے، سارے گناہاں نو مٹان آیا ہے، تیرے میرے دل دا قرار آیا ہے، تیرے میرے دل دا قرار آیا ہے، دوزخاں تھی کرن آزاد آیا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا کہ جدو رمضان آمدہ اذا جا رمضان، اذا دخل رمضان فتحت ابواب السماء، فتحت ابواب الجنہ، فتحت ابواب الرحمہ، وغلقت ابواب جہنم، وسلسلت الشیاطین۔ آپ فرماندے نے جدو رمضان آؤندہ ہے، جدو رمضان آؤندہ ہے، جدو رمضان داخل ہوندہ ہے، اللہ کی کردے نے فتحت ابواب السماء، اللہ آسمانہ دے دروازے کھول دیندے نے، اللہ رحمتاں دے دروازے کھول دیندے نے، اللہ جنتاں دے دروازے کھول دیندے نے۔ وغلقت ابواب جہنم، اللہ جہنم دے دروازے انو بند کر دیندے نے۔ وسلسلت الشیاطین، اللہ شیطاناں نو جکڑ دیندے نے۔ یا کیا شیطاناں نو جکڑ دیندے نے؟ حقیقت وچ تے شیطان جڑے نے جکڑے نے، جدوں دا رمضان آیا تے جدوں تک جائے گا نہیں، شیطان جکڑے نے زنجیراں دے نال۔ ہن سوال پیدا ہوندا ہے کہ جڑا بندہ رمضان وچ بھی رمضان دی عزت نہیں کردا، کہ وہ شیطانی حرکتاں کردا ہے، تے شیطان تے وجہ وہ کیوں انج کردا ہے؟ شیطان دے اصل وچ بجے ہاتھ کڑیاں لگیاں نے، جڑا رمضان وچ بھی نہیں مڑدا حقیقت وچ آپ ہی شیطان ہے۔ اللہ سانو بچا کے رکھے۔ اس واسطے شیطان بجے نے، شیطاناں نو ہاتھ کڑیاں لگیاں نے، تے جڑا پھر بھی باز نہیں آوندا او انسانی شکل وچ شیطان ہے۔ من الجنت والناس خناس ہے۔ اللہ سانو بچن دی توفیق عطا فرما دے۔ اس واسطے میرے ویر میرے بھائی آ جا رمضان دی بھی قدر کر لے تے بولو قرآن دی بھی قدر کر لے۔ جدوں تو قرآن پڑھے گا من کرا حرفا من کتاب اللہ، جڑا قرآن دا ایک حرف پڑھے گا اللہ دے بدلے دے اندر ایک نیکی عطا فرمان گے، ایک نیکی دا ثواب 10 دے برابر، والحسنۃ بعشر امثالھا، ایک نیکی دا ثواب 10 دے برابر، تے رمضان وچ 700 نیکیاں دے برابر۔ اللہ فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، قرآن پڑھن والا، اے دی تلاوت کرن والا، اے دا احترام کرن والا، اللہ فرمان کے اے قرآن والے آ جا اقرا، جویں تو دنیا تے قرآن پڑھنا سے آج بھی تو قرآن پڑھ دا جا تے جنت دیاں پوڑیاں چڑھ دا جا۔
اج بھی قرآن پڑھتا جا تے جنتیاں درجے چڑھتا جا. جتھے قرآن دا اختتام ہوئے گا، جتھے قرآن دی والناس دی سین ہوئے گی، جتھے قرآن ختم ہوئے گا، جتھے قرآن دا اختتام ہوئے گا، اتھے روزے دار دا تے قرآن پڑھن والے دا مقام ہوئے گا. اللہ سانو انہاں خوش نصیباں شامل فرما دے. دعا کرو کہ اللہ سانو زندگی گزرے تے قرآن پڑھ دیاں گزرے، رمضان دے روزے رکھ دیاں گزرے، اور اے جناب جدو دنیا تو جائیں گا تے اے رمضان تے قرآن تیرے واسطے سفارشی بن جائے گا. تے بھی دعا کریا کر اللہ ساڈی جان نکلے تے زبان تے قرآن جاری ہوئے. موت آئے تے قرآن پڑھ دیاں آئے، موت آئے تے روزہ رکھ دیاں آئے، موت آئے تے حج عمرہ کر دیاں آئے، موت آئے تے سجدہ کر دیاں آئے، موت آئے تے دعا منگ دیاں آئے. اس واسطے دعا کریا کر اسی پڑھ دے رہیے قرآن اللہ، اسی پڑھ دے رہیے قرآن اللہ، ساڈی پڑھ دیاں نکلے جان اللہ. وگرنہ ویکھو موت کئیاں نو موت آندی ہے شراب پیندیاں، آکھو استغفر اللہ. کئیاں نو موت آندی ہے جناب فیم کھاندیاں، چرس پیندیاں. جناب کئیاں نو موت آندی ہے ٹرک تھلے آ کے، کئیاں نو موت آندی ہے پانی وچ ڈب کے، کئیاں نو موت آندی ہے ملبے تھلے آ کے، کئیاں نو موت آندی ہے حکے دی نڑی منہ وچ سوٹا اندر تے سا بار. سوٹا اندر تے سا باہر، حکے دی نڑی منہ چوندی ہے بابے دا پٹاکا چل جاندا ہے. اینج نہیں، دعا کریا کر موت آئے تے زبان تے قرآن ہوئے، قرآن پڑھ دیا موت آئے. اسی پڑھ دے رہیے قرآن اللہ، اے نہ ہوئے ادھروں چن نظر آئے عید دا تے ادھروں قرآن بھی ٹھپ. قرآن بند تے مسجد دا دروازہ بھی بند. میں نہیں مسیح جانا، بس میں بخشی روح ہو گیا ہاں. نہ روزے دی وجہ تو قرآن دی وجہ تو سبق حاصل کر. اگے نمازی نہیں سے ہن پکا نمازی بن جا، اگے قرآن نہیں سے پڑھدا ہن پکا قرآن پڑھنے والا بن جا. تے دعا کر اللہ موت آئے تے قرآن پڑھ دیاں ہی آئے. اسی پڑھ دے رہیے قرآن اللہ، ساڈی پڑھ دیاں نکلے جان اللہ. مینوں علم دے وچ روانی دے، مینوں ایسی خوش الہانی دے، مینوں ایسی طرز بیانی دے جو سنے کہے سبحان اللہ. اسی پڑھ دے رہیے قرآن اللہ، ساڈی پڑھ دے نکلے جان اللہ. اللہ فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن، رمضان دا ہی مہینہ ایسا ہے جدے وچ فرمایا میں رب نے قرآن اتار دیتا ہے. اللہ رمضان دی بھی قدر دی توفیق دے اور قرآن دی بھی قدر دی توفیق دے. جو سنیا سنایا مولا اللہ اپنی بارگاہ دی اندر قبول فرما کے سانو سارے نو عمل کرن دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.